بسم اللہ الرحمن الرحیم۔ The Punjabi set تے ہو لین دیا کرو یار، کی اے؟ اچھا، پہلے ہو جائیں سیٹ۔ سیٹ ہو جاؤ۔ اوئے بابا، میں مر گیا ای اوئے۔ وہ والا سیٹ نہیں کہا۔ ہاں۔ وہ والا سیٹ نہیں کہا۔ ناظرین، والا سیٹ نہیں کہا۔ اوور ٹو میاں منور صاحب، میں تے خوشی نال ای گونگا ہو گیا۔ وعلیکم السلام، وعلیکم السلام بابا، وعلیکم السلام۔ اچھا ناظرین، ایہہ پچھلی واری بابا آپاں کہیا تے کجھ لوکاں نے نا کجھ چینل نوں نا سبسکرائب کیتا۔ میں کہندا گل ودھ رہی ہولی ہولی نا۔ Love you people. ٹھیک اے، ایہہ ویسے کتے ہور پتہ you people کہیا، you people بھولا وی نہیں کہیا۔ تے ایہہ اک واری فیر اسیں کہنے آں کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو تے تہانوں اسیں مزے مزے دیاں چیزاں جیہڑیاں نا اوہ دیندے رہواں گے۔ بابا، اج راتی پٹرول وی واہوا سارا ودھ گیا۔ ہائے۔ تے بے غیرتی دی انتہا کر دتی اے۔ 200 تے 34 اعشاریہ کجھ۔ ایہہ کڑی رکشے تے آندی اے۔ تے رکشہ وچارا کی کردا ہوئے گا؟ ایہہ رکشہ تاں جو کردا ہوئے گا، رکشے والا کی کردا ہوئے گا جدوں تیل پواندا ہوئے گا؟ اوئے، اوئے، ایہہ کڑی دا، اوہ پت دا کی نام، صابر اے نا؟ نہیں۔ صابر رکشے والا۔ مینوں پتہ پت، اوہدی ٹرانسپورٹ کمپنی ہوندی سی پہلوں۔ ہوندی سی۔ ساری وک گئی، ہن کلا رکشہ رہ گیا۔ حکومت دی مہربانی توں۔ نہیں۔ فیر؟ حکومت دی مہربانی توں۔ اچھا۔ کیہڑی حکومت؟ مینوں اک گل دی سمجھ نہیں آ رہی، جیہڑی وی حکومت آندی اے، ایہہ توں پہلے عمران خان دی حکومت سی، اوہدے وزیر وی چولاں مارن توں گھٹ نہیں کردے۔ آہو۔ ٹماٹر مہنگے ہو گئے، ٹماٹر کھانے چھڈ دیو، دہی پا لو۔ ایداں ای آ۔ آٹا مہنگا ہو گیا، روٹی کھانی چھڈ دیو، اک ٹائم دی کھا لو۔ چولاں دی روٹی تے آ جاؤ، ایداں کر لو، ہاں۔ غریب آدمی دا بابا حال تے ہویا پیا وا کہ پہلے ای تن ٹائم دی روٹی کھاندے سی، دو ٹائم تے آ گئے آ۔ سچی گل تہانوں دسیے بابا جی، ایہدے چ ایہہ گل نہیں ہیگی۔ مذاق دے نال تے اسیں ایہہ اپنے ناظرین نوں دسنا چاہنے آں کہ مذاق مذاق دے وچ جیہڑے مسئلے مسائل آ اجاگر کریے، لیکن اج ایہہ حقیقت آ۔ سچی گل۔ کہ جیہڑی دو وقت دی روٹی آ، اک تاں سنیا سی نا کہ دو وقت دی روٹی وی پوری نہیں ہوندی۔ محاورہ بن گیا سی دو وقت۔ بن گیا۔ تے ایہہ حقیقت ہو گئی، ہن اوہ محاورہ نہیں رہ گیا۔ دو وقت دی روٹی واقعی نہیں پوری ہو رہی لوکاں دی۔ ہن ایہہ جیہڑی نویں حکومت آئی آ، ایہدا اک وزیر آ احسن اقبال۔ ہاں، اوہ بھائی چاچے کرمو دی داڑھی والا۔ چاچے کرمو دی داڑھی والا۔ ایہہ بھائی نوں فیر وی وجیا سی اک واری، ایہدے منہ تے اوہناں نے شاہی وی سٹی سی۔ ہاں، اوہ انج کر کے اوہنے بیڑے غرق کرتے، ہاں۔ تے ایہدے تے کرپشن دے الزام وی بڑے نیں۔ لیکن گل کرن لگے فیر نہیں پتہ لگدا ایہناں نوں۔ بیان ایہہ دتا وا کہ چاہ دی پتی جیہڑی اے نا، اوہ مہنگی ہو گئی اے، چاہ گھٹ پیو۔ ایہہ احسن اقبال نے بیان دتا اے؟ احسن اقبال نے۔ آ میں سنی اے، ایہہ اوہنے چول ماری اے۔ ہاں جی۔ اوہ گل سن احسن اقبال، تیری میں چاہ گھٹا دیاں یار، چاہ۔ میں یہ بھی قوم سے اپیل کروں گا کہ ہم چائے کی ایک ایک پیالی، دو دو پیالیاں کم کر دیں، کیونکہ جو چائے ہم امپورٹ کرتے ہیں، وہ بھی ہم ادھار لے کر امپورٹ کرتے ہیں۔ بابا، چاہ جیہڑا نا، ہن چاہ۔ کڑی بیٹھی اے، چاہ جیہڑا نا، ایہہ چاہ ہی تاں پت زندگی چ چاہ۔ پہلا پیار۔ اوہ توں بعد وی خیر 100، 150 پیار تاں ہویا، لیکن چاہ پہلا سی۔ تے پہلا پیار جیہڑا وا، اوہ بھلدا تاں نہیں نا۔ نہ، کتھے؟ لیکن اج بابا جی اوہنوں بھلانا پینا۔ اوہ کاہتوں؟ شو اچ وی چاہ بند ہو گئی اے۔ پتی لین تہاڈے بیڑے غرق ہونے، چاچا چلیا۔ نہیں چاچا، گل چاچا جی۔ ہویا کی آ؟ ہویا کی اے؟ پتی لین گئے آں، روپیہ سی 100 کول۔ ہلا، میں ایزی ہو کے بہہ جاواں؟ ہاں، ایزی ہو کے بہہ جاؤ۔ ناظرین، ذرا بدتمیزی معاف۔ ایداں۔ جیہڑی چاہ دی پتی آ، اوہ 450 روپے دی آ۔ 100 دی اوہنے پتی نہیں دتی اج دکان والے نے، تے پٹی گیا لین واسطے۔ اپنا بچہ۔ ہاں، بچہ۔ رس کھانے سی اج ناشتے چ۔ ظاہری بات آ، اوہ پڑیاں والے ناشتے، بریڈاں شریڈاں، اوہ تاں کہانیاں گئیاں مک۔ میاں صاحب دے نال ای چلی گئیاں۔ مک گئیاں۔ کی کہیا تسیں؟ میاں صاحب دے نال ای چلی گئیاں پوریاں والیاں ساری۔ کیہڑے میاں صاحب؟ مینوں کہہ رہے؟ میاں نواز شریف صاحب۔ اچھا، اچھا، فیر ٹھیک۔ میرا وی ناں چاچے کرمو توں پہلے میاں کرمو سی۔ تے ہن تے تسیں پیار نال میاں صاحب کہندے او نا، ساڈی تاں سی نکل جاندی اے۔ اچھا جی، فیر اچھا، میاں صاحب دے نال ای چلے گئے فیر؟ فیر ناشتے اوہدے نال ای چلے گئے۔ آ مائیک پت منہ دے اگے تھوڑا جیہا کر لے۔ ہن تے رس ای رہ گئے نیں۔ نہیں، میں ایتھوں کر کے ایداں کیتا وی بدتمیزی وی نہ ہووے۔ ناظرین فیر اعتراض کردے، کہندے اک تاں بولدی گھٹ وا، جیہڑا بولدی اوہ مائیک توں اگے پچھے ہو کے بولدی۔ ناظرین، جے میں صحیح کہہ رہیا نا تے دو سبسکرائب۔ اچھا، میرا خیال اے کہ جیہڑی احسن اقبال والی گل اے نا، اوہ تاں اوہ وی سچی اے۔ اج بھٹی نے دتا جواب چاہ توں۔ بھٹی اوئے، انج نہ کریں پت، اج پروگرام چ نہ انج کریں، تیری مہربانی۔ بھٹی کر چکا۔ اوئے بلائیں ذرا بھٹی نوں، چاہ لیا اوہنوں کہہ۔ او بھٹی، تینوں اللہ دا واسطہ ای اوئے۔ او بھٹی آ گیا، بابا بھٹی آ گیا۔ بھٹی۔ آ لو بھٹی۔ بھٹی۔ میرے سلمان۔ پھٹے منہ بھٹی۔ اوئے، اوئے، ایہہ کی؟ احسن اقبال۔ بابا۔ بھٹی اوئے۔ اوہناں نے کوئی شے نہیں دتی، رس ای دتے نیں۔ بھٹی، توں مائیک چ بول ہاں جی، اپنی آواز وی سنا دے ساڈے ناظرین نوں۔ آہ کی کر کے آیا دس؟ کی کر کے آیا دس؟ پتی مہنگی ہو گئی، رس ای اوہناں نے دتے 100 دے وچ۔ میں کہیا کوئی نہیں، پانی پت لے جا چک کے وی میرے سامنے، میں گھور گھور کے پانی ابلنا کر دینا۔ بابا ویکھو بھلا۔ اوئے ہوئے ہوئے۔ رس تاں کھا بابا، دند تیرے نرم۔ جے رس کول ہون تے چاہ بندہ کتیوں ہور لے سکدا؟ چاہ۔ اچھا ناظرین، احسن اقبال نے خیر ماری تے کھاچی اے، لیکن ہن مجبوری اے بابا۔ یار، کنی کو مجبوری، پروگرام واسطے بندہ کنا کو ڈیگریڈ ہو جاوے۔ مجبور ہو گیا اے۔ آ ویکھو ناظرین۔ ہائے، جے میرا کیمرہ وکھا سکے تے۔ بابا۔ احسن اقبال۔ بابا۔ اللہ تینوں انج بھیو بھیو کے لتر مارو گا دوزخ چ۔ آہو۔ او چولا، ساڈے نال کی کیتا ای؟ او کمبدے ہتھاں دے نال پت، کیمرے چ کرچ دی آواز وی آؤ گی۔ نہیں بابا، پولا ہو گیا، پولا ہو گیا جی۔ یار احسن اقبال، گل ایڈی وی کونی۔ قابض وادی بابا۔ ہاں، ٹھیک اے پت، کھا۔ توں بھاویں سکا ای کھا لا، تینوں تاں نرم کرن دی لوڑ وی نہیں ایڈی۔ کھا پت۔ احسن اقبال صاحب، مہربانی تہاڈی۔ آہ پر کی چول ماری یار، بھورا وی تے چاہ تے، ایہہ کیہڑا کم کیتا؟ اچھا پت، پتا کی گل آ؟ اک تاں ایہہ نا احسن اقبال تے عمران خان، یہ وہ، میں اج غور کر رہیا سی اک گل تے۔ آہ پچھلے 2 کو مہینے پہلے جیہڑے بندیاں نوں جیہڑا نا ہر ویلے مہنگائی نظر آؤندی سی، اج اوہناں نوں مہنگائی نہیں نظر آؤندی، تے جنہاں نوں بھورا وی نہیں سی آؤندی، اج اوہ چیکاں بہتے ساڈی طرح مار جاندا اے۔ پتا کی گل آ؟ اسیں سیاسی جیہڑی آ نا اوہ تقلید دے وچ انھے ہو گئے آں۔ حساب کی بن گیا وا بئی اندروں اسیں وڑدے آں، ٹیکا ساڈی لگدا اوتھے۔ اچھا۔ ڈھوئی تے جیہنوں کہندے آ، پنجابی آ، ڈھوئی تے ٹیکا لگدا تے لوکی مائنڈ نہ کرن یا کجھ ہوئے ہوئے نہ کرن تے کمریوں باہر نکل کے اسیں پتا کداں نکلی دا؟ لے، ٹیکا اوتھے لگا تے ملن ایتھوں دے۔ ہاں، آہ حساب آ جیہڑے سیاسی لوکاں دے، جیہڑے نا پیروکار اوہناں دا، بئی اپنا کتا جیہڑا نا اوہ کتا تے لوکاں دا ٹومی، آہ حساب بنیا پیا۔ بابا، ایہہ تاں احسن اقبال دا پرسوں دا بیان سی۔ ہاں جی۔ کل، اچھا، تہانوں نا نواز شریف دا میں اک بیان یاد کروانا واں۔ پٹرول دی قیمت ودھی سی عمران خان دے دور دے وچ۔ لیا میں تھلے چک لواں۔ نہیں، میں تے بس چاہ دیکھن ڈیا۔ تھوڑی جیہی چاہ، ہلکی جیہی چاہ، مینوں لپٹن دی چاہ۔ اللہ۔ بابا دیاں چولاں چولاں سنی رکھیو۔ ناظرین، تسیں ہاں سمجھ تے رہے ہو۔ لیکن جدوں نواز شریف نے ایہہ بیان دتا سی نا 24 روپے پٹرول ودھن تے، ہلے ودھیا نہیں سی۔ ودھیا نہیں سی۔ ہاں۔ راتی، نہیں، نہیں، ودھ گیا سی، نہیں، ودھ گیا سی۔ تے نواز شریف کہندا سی رات دے اندھیرے دے وچ ڈاکا ماریا۔ ڈاکا ماریا۔ ہاں۔ ایہہ راتی 2 کو وجے ودھایا سی اوہناں نے، جدوں آپاں ستے ساتے پئے سی نا، توں وی چاچی دے لاگے کتے پیا ہونا اوس ٹائم۔ ہاں جی۔ ٹھیک اے، اوس ٹائم ایہہ بیان آیا سی نواز شریف دا۔ ہن ایہہ کی کرن ڈئے آ؟ 30 روپے، فیر 30 روپے، راتی فیر ودھا تا 24 روپے۔ 30 تے 30 60، 60 تے 24 بابا کریں جمع۔ 84۔ 84 روپے اک مہینے دے وچ وچ تیل ودھا تا ایہناں بندیاں نے۔ 84 روپے۔ اپنے لیڈر the وی بیان بھل گئے نیں۔ بابا، ہن ایہدی گل سننی چلو۔ ہاں جی، بولو جی۔ ناظرین، اگر تھوڑا جیہا وقفہ پے جاوے نا گل دے وچ، مائنڈ نہ کرنا تے نہ سکپ کرنا، اسیں ذرا انتظار کر کے سندے آں، کاکا بولدا کی اے۔ بولو۔ ہاں۔ میں ایہہ دس رہی ہاں کہ انی مہنگائی ہو گئی اے کہ لوک کھان توں پریشان اے۔ پہلے پٹرول مہنگا ہوئی جا رہیا اے روز بروز۔ اپنی پوری ایمانداری نال اک گل دس، باقی گل بعد چ ٹوردے، پوری ایمانداری نال۔ آہو۔ تینوں تیری ماں دی قسم آ، آہ نیل پالش تھوڑی دیر پہلوں لائی اے نا؟ آہو۔ تے لوکاں نوں دکھان ڈئی ایں توں۔ ایہہ گھٹا لو بھورا، تہاڈے بیڑے غرق ہون، آہ گھٹا لو میک اپ۔ پہلے دی لئی ہوئی اے، ایہہ ہلے مہنگی نہیں ہوئی۔ تے بھورا ورت لو۔ ایہہ ہلے مہنگی نہیں ہوئی۔ سال کڈھ لو ایہدے نال بھورا، عید تے لا لیندی۔ اج ساڈے بیڑے غرق کرن آ گئی، ایڈے لمے نہوں رکھ کے اتے نیل پالش نویں تھپ کے، سمیل آؤن ڈئی نیل پالش دی۔ بابا جی، تسیں نہ سمیل کرو۔ توں تھوڑا پراں نوں ہو کے بہہ جا۔ پراں نوں ہو کے بہہ جاؤ۔ پرے فیر میں فریم چوں نہ کتے آؤٹ ہو جاواں۔ تے ہو جاؤ۔ آ دیکھ نا، میرا جھکاؤ آپ کی طرف ہے اور آپ کا پورا جھکاؤ اگلی طرف ہے۔ ناظرین، گل تاں تہاڈا جھکاؤ اس طرف سی تے اس لئی اسیں جھکاؤ اس طرف کر لیا۔ لو، ساڈا فیر کتے وی جھکاؤ نہیں، ساڈا ناظرین والا، ساڈا تے لو you ناظرین نال چلدا۔ چنگی گل۔ اچھا، اگے کی بول رہی سی توں؟ اچھا جی، لیڈر نے کی کیتا جی؟ اوہناں دے لیڈر نے کیتا سی۔ مینوں تے بھلا ای دتا اے۔ میں کی کراں؟ میں اوہی تے دسدی پئی آں کہ ہر ویلے ایہہ گھڑی وی نویں آ؟ نہیں، نہیں، ایہہ پرانی آ۔ ایہہ فیر کیوں دکھائی جاندی اے؟ میں کہیا وکھا دیواں، کیا پتہ نہ ویکھیا ہووے۔ اچھا، چلو۔ کی پتہ نہ ویکھیا ہووے، تے میں کہیا کجھ رہ نہ جاوے، نیل پینٹ وکھا چھڈاں۔ Nail paint. دکھا دیا ہے۔ اوہ۔ مائیک چ بول، اودھر منہ کر کے۔ نیل پینٹ دکھا دیا ہے۔ لیڈر کو۔ ہاں، تے لیڈر دی بات میں کردی پئی سی کہ اوہ جیہڑے نون لیگ دے سپورٹر سی، اوہ کہندے سی میاں، اور اس دے علاوہ وی، ہائے۔ اس دے علاوہ وی جنے مریم نواز تے حمزہ شہباز، ایہہ سارے عمران خان دے دور وچ کردے پئے سی، مہنگائی مکاؤ مہم، اس ٹائپ کی جو، اس ٹائپ کی جو، جی، جی۔ نہیں، نہیں، بولن دیو، بولن دیو۔ اس ٹائپ دی مہم سی، اوہ چلاندے پئے سی۔ تے جدوں ہن اوہناں دی حکومت آئی اے۔ اک منٹ، اک منٹ۔ پت، مائیک منہ دے اگے کر۔ ایہہ ایتھے۔ ہو جائے گا اگے۔ ایتھے بول۔ تسی مینوں دس دیو۔ توں کہہ نا، don't touch me چاچا جی۔ Don't. کہہ تے سہی۔ ہاں۔ اچھا۔ اچھا، مینوں لگدا ایداں وا جداں ایہہ وی نہیں چاہ رہی نا۔ ہاں نا۔ اک واری کہہ دے، don't touch me چاچا جی۔ دلوں کہہ، اندروں۔ Don't touch me چاچا جی۔ میں تینوں ٹچ پت کر وی نہیں رہیا، میں تے آہ۔ ہاں۔ چاچی ویکھ رہی، آپے ڈانگاں کھاؤ گا سانوں۔ جا، میرے تے ہراسمنٹ دا پرچہ کرا دے۔ چاچی توں کٹ میں اج چاچی نوں دس کے آیا، چاچی نوں دس کے آیا، میں کہیا بھلیے لوکے، کجھ وی ہوندا رہوے، توں بس مائنڈ نہیں کرنا، مینوں پورا سدھیاں کر لین دے ایہہ۔ چاچی نوں پتہ چل جاوے نا، ہراسمنٹ دے کیس توں وی اگلی گل ہو جانی اے۔ میں تے چاہنا ہراسمنٹ دے کیس توں اگلی گل ہو جاوے۔ ہاں۔ چاچا جی، تسی تے ودھدے ای جاندے او۔ اکبر نوں سمجھ آئی آ، کیمرہ مین نوں، توں ہسن ڈیا بھئی ہراسمنٹ توں اگلی گل کی ہو سکدی اے۔ جدوں توں ایداں کر کے بہنا، جج صاحب، مینوں نہیں سی پتہ اینا کمینہ ایہہ اودوں دیاں۔ چاچا جی، تسی میتھوں ایتھے ای مار کھا لینی اے، تہاڈی گلاں توں انج لگدا پیا اے۔ مینوں کٹ۔ میں کٹ چھڈنا اے۔ بلیے، مینوں منہ چ پا کے جھاڑیاں چ لے جا۔ میں تے نہیں آں بلی۔ اڈا دے بلیے۔ ہنے بلی آندی اے نا، تے اوہناں نوں پکڑا دیندی آں تہانوں۔ نہیں آئی اج۔ اچھا، اگے بول۔ اچھا بابا جی۔ بابا جی، تسی تے کنفیوز ای کر دیندے او۔ تسی بابا جی دے تے کڑی دے تاں چلدیاں رہندیاں۔ تہانوں پتہ بابا جی دے فیر ٹھرکی پن جیہڑا وا، تھوڑا جیہا مسئلہ اے۔ انتہا دا پت۔ ٹی وی تے آن اوور ڈوزیج۔ زیادہ آ جاندا وا۔ تے اسی کہنا ایہہ چاہ رہے سیگے کہ جدوں 24 روپے تیل مہنگا ہویا سیگا، کڑی نے جدوں میری منہ دی گل کھچن دی کوشش کیتی سی، لیکن اوہ بھل جاندی، تہانوں پتہ۔ منہ دی گل تے بہت کھچدی۔ ہائے۔ بابا، ایتھے لائیں تھوڑا پانی۔ او واہ، ناظرین، تسی نا ایہہ ذرا موسیقی سننی۔ شیئر کردے پئے نیں۔ اوئے ہوئے۔ واہ، واہ، واہ۔ ہاں جی، میاں صاحب کجھ کہہ رہے نیں۔ تے اودوں ایہناں دا ایہہ کہنا سیگا کہ رات دے اندھیرے دے وچ قوم دے اتے پتہ نہیں کنے ارب روپے دا ڈاکا مار لیا۔ بالکل، بالکل۔ ہن لیڈر صاحب کتھے نیں جی؟ انگلینڈ علاج کرا رہے نیں۔ کسے نوں شرم حیا نہیں آ رہی بابا جی؟ کوئی ماڑی چنگی آ جانی چاہیدی اے۔ نہیں آندی، ایہناں نوں نہیں آندی۔ غریب آدمی کی اوہدے نال ہوندی پئی؟ اچھا، سانوں کہندے آ جی چاہ نہ پیو، چلو اسی من لئی ایہناں دی، پانی نال رس کھا لیا بابا۔ آپ ایہہ کوئی شرم حیا کرن ڈئے آ؟ آپ ایہناں دے بنگلے دیکھے تسی؟ ہائے، جاتی تے آتی عمرہ تے پتہ نہیں کیہڑے کیہڑے۔ چلو جاتی عمرہ والے تے چھڈ دیو نا، اوہ تاں چلو اک، اوہ تاں ویسے ای ساڈے چوں باہر نیں نا۔ عمران خان تے زرداری تے زرداری ویسے ای ساڈے چوں باہر نیں۔ ہاں۔ ایہہ جیہڑے بیان دیندے نیں، ایہناں نوں بیان دین لگے شرم نہیں آندی؟ ایہہ اگر تحریک انصاف the government ہوندی اے تے اوہ کہندے آ کہ ٹماٹر چھڈ دیو، دہی پا لوو۔ ہاں۔ ایہہ آندے آ، ایہہ کہندے چاہ چھڈ دیو، پانی نال رس کھا لو۔ ایہناں نوں شرم نہیں آندی؟ اپنے اخراجات گھٹاندے نیں۔ اپنے نہیں پت گھٹانے۔ اپنیاں ایہناں دیاں گڈیاں دے وچ تیل ای اینا پے جاندا وا کہ ساڈا اک سال دا تیل ہوندا، ایہناں دا دیہاڑی دا تیل ہوندا۔ ایہو ای گل آ پت، تے فیر جانا وی سرکار دے کھاتے چوں۔ سرکار دے کھاتے توں۔ ہاں۔ تسی پواؤ نا اپنی جیب چوں، تہانوں آوے عقل۔ ہاں پت، ایہناں دیاں جیہڑیاں وی ایٹاں تے پراڈواں جیہڑے گھٹ بھردیاں پانی دے۔ بابا، بیان دین لگے پتہ نہیں سوچدے نہیں، عقل نہیں ایہناں نوں، کی ایہناں نے نہیں کرنا۔ پت، تماشا لاؤندے، تماشا۔ لتر وی کھاندے عوام کولوں، ایہہ آن عوام دی عدالت وچ، لگ نہیں پتہ جانا۔ او پت، گل تے ایہہ آ نا، عوام وی میں سکے رس کھان ڈیا، تاں کر کے اندروں سکیاں سکیاں۔ نہیں پت، گل ایہہ آ، عوام وی اگوں چاہ نہ کھادے ہوندے، تھوڑا چاہ دے وچ کھنڈ ہونی سی، تے کھنڈ توں یاد آیا، کھنڈ وی مہنگی اے۔ اوئے، پتی اوئے۔ پتی نوں ہن کی کہنا، کھنڈ مہنگی، بھٹی کرو اوتھے۔ میں کہیا کل دی جیہڑی کوئی پتی بچی پئی اے، اوہ چ ای پا لیا پانی گرم کر کے۔ بابا، گل ٹھیک اے۔ کہ جیہڑی کل دی پتی اوہنوں بچا لیا کریے۔ ہاں، نہ سٹیا کریے پن کے، اوہنوں واپس رکھ لیا۔ پتی سٹوریج۔ پتی نا ایداں کر لینے آں کہ پتی رکھ لینے آں، کڈھی اوہ چوں، اتے تھوڑا جیہا کالا جیہا رنگ لا کے۔ ہن دل نوں تسلی تے دینی اے نا، چاہ آخر ساڈا پہلا پیار آ۔ بابا جی، ہن چاہ تے کوئی کنے کو منٹ دی ریکارڈنگ ہو گئی کاکا؟ 15 منٹ دی ہو گئی۔ کچھ ککھ وی نہیں ہویا۔ کوئی چاہ تے شاعری اک دو اگر نہیں۔ ککھ وی شاعری نہیں پت، لیک ہو گئی۔ دیکھ آ میری گل سن، باری برسی کھٹن گیا سی۔ باری برسی کھٹن گیا سی۔ ایہنوں کہہ لین دے ذرا، کہیں ذرا، باری برسی کھٹن۔ باری برسی کھٹن گیا سی۔ مائیک چ کہہ۔ باری برسی کھٹن گیا سی۔ کھٹ کے لیاندی پتی۔ کھٹ کے لیاندی پتی۔ کپتی۔ کپتی۔ بابا جی، اج واہ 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 وی کہی دا ہوندا۔ واہ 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 واہ۔ بابا جی، مینوں دسو کہ تہاڈے دور چ وی انج ہوندا سی؟ باری برسی۔ باری برسی۔ کھٹن گیا سی۔ کھٹن گیا سی۔ کھٹ کے لیاندی سوئی۔ کھٹ کے لیاندی سوئی۔ اوئی۔ بابا۔ ہائے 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 ہائے، ناظرین، انجوائے کرو، انجوائے کرو، ہائے ہائے۔ بابا جی، میں کچھ ہائے ہائے، میں مر گیا، ہائے۔ اوئے ہوئے۔ بابا جی۔ ہاں جی۔ میاں صاحب، تسی جاؤ، تہاڈی ضرورت ختم پوڈکاسٹ توں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ناظرین، منظور آ، چاہ دے نال، اپنا پانی دے نال رس منظور آ۔ اوئے بابا جی، اک دفعہ فیر کہہ دے۔ پورا اک ہور کہہ دے اوداں ای۔ نہیں۔ تیری مہربانی۔ کہہ دے اوداں ای۔ بابا جی۔ نہیں، ایداں نہیں، پہلے والا، پہلے والا۔ بابا جی۔ ہائے ہائے۔ میں کچھ پچھدی پئی آں۔ ہاں جی، دسو، پچھو، پچھو۔ میں ایہہ پچھنا چاہ رہی سی کہ تہاڈے دور وچ کی ہوندا سی؟ ایہہ اس طرح دی مہنگائی ہوندی سی؟ ساڈے دور چ سب توں وڈی شے جیہڑی اویلیبل سی نا، اوہ غیرت سی۔ اوئے ہوئے ہوئے، بابا کی کہہ تا! ہن کیوں مر گئی تیری؟ او بھائی، میری کلے دی کتھے مر گئی آ؟ ساڈی تاں مار تی امپورٹڈ میک اپاں نے۔ نہیں پت، تینوں نہیں کہہ رہیا میں، میں ویسے جنرل اک گل کر رہیا۔ پت، ہن غیرت ہے نہیں، قومی سطح تے دیکھ لو، ٹھیک ہے۔ غیرت ناپید ہوندی جاندی پئی اے۔ ناپید کی ہوندی پت؟ ایکسٹنکٹ۔ اوہ کی ہوندی پت؟ پنجابی چ، پنجابی چ۔ اوہ جیہڑے بیٹھے کینیڈا، گھٹ رہ گئی۔ کینیڈا والے، پکے کینیڈا والے۔ گھٹ رہ گئی اے غیرت۔ مک گئی اے۔ مک گئی اے۔ مک گئی اے زندگی۔ ہاں، اگے نہیں میں گاؤنا۔ اگے آندا نہیں بابا۔ آؤندا ہی نہیں۔ مک جے گئی اے زندگی تے فیر اگے کی؟ تے اج راز کھولے۔ آندا اے۔ مکنے کدے نہیں سجناں دے رولے۔ ہائے ہائے، اوہ ہڈیاں تڑکن لگ پئیاں ایدھروں بابا جی۔ بابا جی، ہڈیاں تڑک رہیاں نیں تے سجنا یاد اے ہنے وی۔ اودھر گل کر پت، ساڈے ہن کتھے سجنا، ساڈی تے چاچی بس، بس۔ ہاں۔ اینڈ تے میں مینج we تے کرنا نا، اوہنے ویکھنا۔ بابا جی، میرا خیال اے ناظرین کول اجازت لئیے۔ نہیں، شعر۔ شعر؟ ہاں پت، سنا۔ چاہ دے اتے کوئی شعر۔ چاہ دے اتے شعر کوئی سن لو۔ میں تاں گوگل توں کڈھنا بھائی، مینوں نہیں آندا۔ کڈھو، کڈھو، گوگل توں کڈھو۔ ناظرین کیہڑا گوگل تے کر کے بیٹھے۔ اچھا جی، چاہ تے شعر پت، توں وی گوگل؟ آہو۔ نہ، فیر باری برسی کھٹن گیا سی کر لو کوئی۔ کھٹ کے لیاندی چائے۔ تے احسن اقبال نے کہہ دتا، نہ چائے۔ ہاں۔ باری برسی کھٹن گیا سی، کھٹ کے لیاندی چائے۔ ہائے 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 ہائے۔ ناظرین، بڑا مزہ آ رہیا سی مینوں لگدا، پر پروگرام دا ویلا ختم ہوندا جا رہیا۔ اوئے او پتو، سنیا لسی تے چاہ دا ٹاکرا؟ بابا جی، شعر اک اتے لبھ گیا، ایہی تے نہیں؟ سیم اے۔ ہائے تہاڈے خیالات، میں کہنا اینے سکیاں بھین بھراواں دے نہیں ملدے خیالات جنے ایہناں دے مل گئے آپس دے وچ، اکو ہی گپ کت۔ ناظرین، کمنٹ چ ضرور ایہناں بھین بھراواں نوں۔ نہیں، کوئی اللہ حافظ نہیں۔ نہیں، نہیں، ساڈے توں نہیں ہونا۔ چائے کی خاص لطافت کا مزہ لیتے ہیں۔ چائے کی؟ چائے کی۔ اسیں اک اک مصرع پڑھ دیندے، چلو۔ چائے کی خاص لطافت کا مزہ لیتے ہیں۔ لیتے ہیں۔ ہم تیرے ساتھ پڑی لت کا مزہ لیتے ہیں۔ نہیں، اوہ لت نہیں یار، لت لگنا نہیں ہوتا۔ ہاں، ناظرین، پھر سنو، چائے کی خاص لطافت کا مزہ لیتے ہیں، ہم تیرے ساتھ پڑی لت کا مزہ لیتے ہیں۔ اینا دا شعر تہانوں آنا اج تک چاہ تے؟ بابا جی، ایہہ ساڈا شعر جیہڑا نا احسن اقبال دے ناں خاص طور تے۔ ہائے محترم جناب احسن، ذرا غور نال سنیو، سیاہی دے منہ والیو، آ سنیو۔ ایہہ اوہناں نوں کہہ رہے کیمرہ مین؟ نہیں، جیہڑی انج کر کے اوہناں دے منہ تے فٹے منہ احسن اقبال نوں کہندے پئے نیں۔ چائے کے اک کپ، چائے کے اک کپ پر تکرار رہنے دیجیے۔ چائے کے اک کپ پر تکرار رہنے دیجیے۔ پی لیجیے یا بانٹ لیجیے، انکار رہنے دیجیے۔ ہائے، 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 ہائے۔ دوبارہ ہن سارے پڑھ دے اک واری۔ چائے کے اک کپ پر تکرار رہنے دیجیے۔ پی لیجیے۔ چائے کے اک کپ پر تکرار رہنے دیجیے۔ پی لیجیے یا بانٹ لیجیے، انکار رہنے دیجیے۔ واہ، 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 واہ۔ احسن صاحب، ایہہ شعر توں کوئی شرم کر لیو تے کوئی حیا۔ ہاں، اوہ ہاں، خواجہ آصف دا جملہ۔ کوئی شرم ہوندی اے، کوئی حیا۔ شرم ہوندی اے، سارے ذرا مل کے پڑھ لئیے۔ کوئی شرم ہوندی اے، کوئی حیا ہوندی اے۔ تہانوں کی پتہ اے کیا ہوندی اے؟ ایسی تہاڈی بے غیرتی۔ احسن اقبال صاحب، تہانوں خدا دا واسطہ، اپنے جملے واپس لو، قوم کولوں معافی منگو، کہو کہ میرے کول چول وج گئی۔ تسی چاہ جنی مرضی، چپ کری، اک منٹ، میں غصے چ آں، میں تیرے دند کڈھ دینے۔ چاچا ایس ٹائم بہت غصے چ آ۔ احسن اقبال صاحب، تہاڈی بھین نوں، آہو، رب حج کراوے اگر تسی ایہہ آرڈر اپنے واپس لو تے اپنے الفاظ واپس لو۔ تسی قوم دے جذبات مجروح کیتے نیں اور ہر اوہ چول، اوہ سیاستدان، اوہ لیڈر جیہنے ساڈے جذبات مجروح کیتے نیں، اپنے الفاظ واپس لوے، نہیں تاں تہاڈی بھین نوں فیر۔ آہو۔ ناظرین، ایہہ ساڈے جذباتی ہون دا مقصد صرف اکو اے کہ چاہ دے نال میں اگے وی تہانوں دسیا کہ ساڈا پہلا پیار آ، تے پہلا پیار سیانے کہندے آ کہ کھادا تے پہلا پیار تے تیسری گل تسی آپے سمجھدار او، ایہہ کدی بھلدی نہیں۔ تیسری گل۔ ایہہ کدی بھلدی نہیں۔ ہاں جی۔ تے ناظرین، ایہہ چاہ نوں اسی اینا سیریس اس توں لیا کہ سانوں ایہہ گل بھلدی نہیں۔ ناظرین، تسی اس پوڈکاسٹ نوں شیئر اینا کرنا اے کہ محترم جناب احسن اقبال صاحب دے منہ تے وجے جا کے ایہہ پوڈکاسٹ ساڈا، اوہ سنے اور ریپلائی کرے اور معافی منگے، فیر سواد آنا۔ آخری ایہدے جذبات۔ نہیں، ایہدے مکمل سن لے ہن جذبات۔ ایہہ اک منٹ۔ چلو جی۔ بولو جی۔ تے ایہناں نوں ایدھر ہی کر دئیے سارے۔ پریس کانفرنس چلدی پئی اے۔ تے ایہناں نوں چاہیدا کہ غیرت دے ٹیکے امپورٹ کر لئے تے لگوا لئے۔ ایہہ جگہ دس دیو کتھے لوانے؟ جتھے مرضی لگوا لئیے، جتھے عوام نوں لاندے پئے نا، اوتھے ہی ایہہ وی لگوا لین۔ عوام وی ایداں ایداں کردی آئے گی، ایداں ایداں ہی۔ اللہ حافظ۔ ہوئے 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 ہوئے، ٹیکا لگ گیا۔